کیوں ضد تے پئی کھلوتی؟ میں جو نہیں کرنی شادی، مڑ آکھے شادی کر، شادی کر۔ تیرا تے میرا دھی دی پیار ہے، بس ضرور ہن میں شادی کرنا تاں تینوں سکھ آؤنا۔ تینوں جو میں آکھیا، توں کر لے شادی۔ او میں آہندی وی پئی آں تے توں نہیں پیا کرنا۔ میں کوئی نوں کرنا۔ سانوں رب اولاد دے چھڈے گا، اچھا میں وی چک کے کھڈائیساں اونوں۔ او اولاد اللہ دے وس ہوندی اے۔ ہن میں تھوڑا درباراں درگاہواں تے دھکے کھادے نیں۔ ہن نہیں تے ہن توں کی آکھیے؟ بندہ ہووے تے بندے دے بندہ ہتھ ہی پا جائے۔ اللہ نوں تاں اگے ارزو ہی کر سکنے آں، دعا کر سکنے آں۔ نالے میں کوئی نہیں کرنا، پتہ نہیں۔ اے دسو۔ گل سن، گل سن۔ توں مینوں پیار کرنا ہے نا؟ بالکل۔ تے میں مجبوری توں آکھدی پئی نا، توں شادی کر لے، توں خوشی توں تے نہیں نا کروں۔ خوشی دی گل نہیں، اگوں ہن سوانی پتہ نہیں کس حساب دے، کیہڑے دماغ دی، کیویں دا ضمیر ہوسی۔ توں ہی او چاہنی ایں بھئی او سور گریبان میرا پدھیا ہووے تے ویہڑے دھریکیا ہووے، تے تیں چنگی بھلی میری عزت ہے تے عزت میری رہن دے۔ عورت انج نہیں کردی، ٹھیک ہے نا؟ مرد چنگے ہون نا تے عورتاں ہتھ نہیں چیندیاں۔ جے مرد اوہو جے نکلن تے مڑ عورتاں ہتھ چیندیاں نو، ٹھیک ہے؟ تے توں گل سن میری، توں شادی کر لا، میں تیرے نال جو ہاں، میں تینوں آپ آہندی پئی آں، توں شادی کر لا، کر لا دوئی۔ میں کوئی نوں کرنی، میں کوئی نوں کرنی، میں بھی ایڈا پاگل نہیں، میرے دماغ وچ ساریاں گلاں چلدیاں پیاں نو۔ مینوں کوئی نہیں لوڑ اپنی بے عزتی کراون دی۔ پریمی، توں چاہنا کوئی نہیں سانوں رب اولاد دیوے، اسی خوشی مناویے، اونوں چاویے، کھڈاویے۔ اوئے ہن چپ تے کر، او کیہڑی عمر ساڈی، 40، 45 سال عمر ہو گئی، اگاں کیہڑی زندگی، پتہ نہیں کیہڑے موڑ تے مک جانی ہے۔ ہن میں شادی کر بہواں تے نہ اس جوگا رہواں، نہ تیرے جوگا رہواں، او وی گریبان پدھے تے توں وی۔ ہن تاں تیرے آہ رنگ ہن تے بعد دے تیرے جیہڑے رنگ ہو جانے نو، میرا رنگ اڈ جانا۔ تینوں نہیں آہندی کجھ، میں جو تیرے نال ہاں، میں تینوں تیرا ساتھ دیندی پئی ہاں نا۔ ہاں۔ میں خود آہندی پئی ہاں نا بھئی توں کر لے شادی۔ توں مڑ کیہڑی گل ہے پریمی؟ کیوں انج رولا پائی بیٹھا؟ آہندی پئی ہے نا، جیسے میں کر لینی توں انج جھڑ کے آؤنا، تیرا میں حساب ہی نہیں لینا، میں تینوں ہو کی گیا۔ میں نہیں کجھ وی آہنی، میں تینوں لکھ کے دینی۔ بس، بھئی توں شادی کر، رب سانوں اولاد۔ پریمی سوچ، میں ایہہ نہیں آہنی پئی توں کر ہی کر، لیکن اسی اولاد مگر کرینے پئے، مجبوری مگر کرینے، سانوں رب اولاد چ کوئی نہ دتی۔ مڑ میں سوچ لواں، میں تاں اللہ کرنا بھئی 5-7 سال میں سوچدا رہساں، مڑ زندگی دا کوئی نہیں پتہ، اللہ کرنا او وی مک جانی۔ میں ایہو پٹدی بیٹھی ہاں بھئی ہاں کر چھڈ۔ ہن میں کر چھڈ ہاں۔ ہن توں کی چاہنی؟ ایہو میں چاہنی ہاں بھئی توں خوشی خوشی مینوں آکھ بھئی میں کرینا شادی۔ اے میں خوشی خوشی پیا نا، میں کوئی نوں کرنی۔ ہاں۔ پریمی۔ نہیں، میں کوئی نوں کرنی۔ ہاں۔ او تینوں ہے کی ہے؟ کسے دا لوٹا بج گیا تاں روندا تے پٹدا، بندے آکھیا لوٹا ہور لے لیو سا کرنا۔ او مینوں اس میرا ننگ ویکھیا، میں اوہدا ننگ ویکھیا، اوہو جے لوٹا مینوں نہیں لبھنا، میں کوئی نہیں کرنا۔ مینوں بھائی کوئی نہیں اعتبار۔ آیا ماں ہے، نہیں سوانی کول کٹیندا پیا ہوندا ہے۔ اس کیہڑی شوقاں دی تے کیہڑی خوشیاں دی کیتی، پیار محبت دی کیتی، ہن کیہڑی کار اوہندے نال ہوندی پئی؟ میں تینوں ایہہ آکھیا، سوچ کے مینوں شام تائیں دس چھڈ۔ دسیساں۔ لیکن میں تیری کرنی آئی شادی، توں جو مرضی کر۔ اللہ دا ناں ہے، میتھوں والا۔ آ ویکھ، میں تیرے اگوں ہتھ جوڑدی ہاں، میں وی اولاد دا سکھ ویکھ لواں۔ آ ویکھ لا۔ اولاد جیہڑی اپنی ہوندی نا، او اپنی ہوندی۔ ادھا پیار، گل سن، تینوں سکھ کوئی نہیں دکھانا، اس سوانی چ تینوں اس ہلا توں مینوں پیار کرنا، ادھا مینوں پیار تے ادھا اوہدا پیار، بس اسی رل کے گزارا کر۔ اتنا کو پیار میں ہلا گل تے سنی۔ ہلا جھولا رکھ، سر نہ کھا، میں تینوں شامی دا چھڈے۔ کڈا آکڑیا ہویا بندہ ہے نا، اینوں کسے طریقے تے میں منانا ہی منانا، ایہدی میں شادی کر کے رہنا۔ نادیہ۔ ہاں جی ابو۔ چھورے ہور آویں نا۔ کی ہو گیا صبح صبح؟ میں اج گیا ہاں صوفی انور آل۔ ہلا۔ تے بندے وی او چنگے ہن۔ تے اوہدا پتر ہے احمد شیر۔ تیرے ادے میں جیہڑا نا میرا دل انج ہے، بھئی میری دھی جیہڑا نا سکھی رہے۔ تے میں تیری شادی ادے۔ ابو، تسی مینوں اگے وی ایہہ اس دا ناں لیا احمد شیر دا۔ اچھا۔ تے میں تہانوں ایہو گل کیتی آ بھئی میں احمد شیر نال شادی کوئی نہیں کرنی۔ تے اج وی میری اوہو گل ہے۔ تے اونوں ہے کی، مینوں دس توں۔ میں نہیں کردی ابو شادی، مڑ تسی او کیہڑا لاڑا جیندے نال توں شادی کروں، مینوں دس تاں سہی۔ میں تہانوں آکھیا نا بھئی میں آصف نال شادی کرنی تے میں اسے نال ہی کرنی ہے۔ دھاڑ اوئے، ایڈا لفنگٹر او کسے نہ کھاتے دا، اوہدے نال شادی کروں اے۔ جدوں شادی ہو جاندی ہے نا تے مرد ذمہ دار بن جاندا ہے، اس ٹائم لفنٹر وی صحیح ہو جاندے ہیں۔ تے اس مرد نوں میں جاندا کوئی نہیں۔ مینوں پتہ ہے تسی جاندے ہو۔ اچھا۔ تے مینوں ایہہ وی پتہ ہے بھئی او تہانوں نہیں پسند، لیکن مینوں تاں پسند ہے نا، میں تاں اسے نال کرنی ہے۔ پسند ہے تے اج تائیں او میرے ال آیا تاں کہیں نہیں، اوہدے ماں پیو بھئی۔ او تہاڈے ڈر توں نہیں پیا گھلدا اپنے ماں پیو نوں۔ میں انہاں نوں ڈانگاں مرینا۔ پکی بیر نوں ہر کوئی وٹا مریندا ہے۔ او آ جاوے نا، چلو رشتہ منگے نا، میرا دل کریا دیواں یا نہ دیواں۔ میں اونوں آکھساں، او آ جاسی رشتہ منگن واسطے، لیکن میں احمد شیر نال شادی کوئی نہیں کرنی۔ کمال والی گل ہے، احمد شیر تو تینوں این ابو، ساری زندگی میں گزارنی ہے کہ تسی گزارنی ہے؟ میں تاں تہانوں آکھ وی نہیں کجھ سکدی، لیکن میں تہانوں اپنے دل دا فیصلہ دس چھڈیا ہے، بس۔ ایڈا شریف چھوہر میں نہیں ویکھنا۔ اے جیہڑے شریف ہوندے نے نا، ایہو بعد وچ ڈنگدے وی اینی۔ تینوں میں وی دساں۔ اے مینوں دس تو، اگلی وار، اگلی دیہاڑ نا، تینوں تاں کوئی نہیں پتا، ڈھیر مینوں پتا۔ انہاں دے پچھلیاں نوں میں جاننا۔ بہن اوہدی وگ گئی آئی، تے او ساریاں نوں اس آکھیا، خبردار، کسے گل ہی نہیں کرنی۔ اتنا چنگا ہے بھئی اوندی بہن وگ گئی آ، تے اس آکھیا بھئی کسے نوں تسی گل ہی نہیں کرنی، ختم۔ تے شریف ہے۔ اے کیڑی شرافت ہے ابو؟ میرا پتر، جے ہن شرافت نہ کریندا، بندہ مار گھتیندا اگوں۔ اک گل ہے، او بہن دا بندہ مار گھتیندا۔ تے او کی اگلے آکھے نا، ساری زندگی جیل ہی کٹے آ۔ تے بندہ وی اس مار گھتنا ہے۔ ابو، تہاڈا کجھ نہیں ہو سکدا۔ باقی میں تہانوں اپنے دل دا فیصلہ دس چھڈیا۔ اچھا۔ میں اودے ہی کرنی ہے، بس بات ختم۔ اچھا، جے توں اودے کرنی ہے نا۔ مینوں ایڈا غیرت والا بندہ بالکل نہیں چاہیدا بھئی جس دی بہن وگ جاوے تے او آکھے، میری تاں عزت ہے، میں تاں بڑا شریف ہاں، میں تاں کسے نوں گل کرنی ہی نہیں۔ ایہو جے بندے نال میں بالکل شادی کوئی نہیں کرنی۔ بس بات ختم۔ اچھا، توں کسے بدمعاش نال کرنی ہے، جس دی بہن وگ وی جائے تے اس ویلے بہن نوں مار گھتے، اس بندے نوں مار گھتے، او ٹھیک ہے؟ ہاں۔ ہے نا؟ آکڑ والا تاں ہووے نا، غیرت والا تاں ہووے نا۔ اوندی تاں اکا ہی غیرت موئی ہوئی ہے، جیہدی بہن وگ گئی ہے تے اس کوئی گل ہی نہیں کیتی۔ ہلا بھائی ٹھیک ہے، نہ کر اودے۔ او آصف نوں مل کے نا تے آصف نوں آکھ، ماں پیو مجھر گلے تے آپ۔ اس دی ماں موئی ہوئی، اس دا پیو ہے۔ ہاں۔ تے اونوں اونوں اوہدا پیو ہووے تے چاہے مڈھوں نہ ہووے، او میرے ول آوے، میرے کول رشتہ منگے۔ بس۔ اچھا ٹھیک ہے، میں اونوں اج ہی آہندی آں، او آ جاسی شامی۔ چل ٹھیک، اے فیصلہ میں اج کر کے دیونا ای، تے تاں میں مڑ کدے ہور دے گل کرنی۔ اچھا ٹھیک ہے ابو۔ ٹھیک ہے۔ تے چاہ بنا دیواں؟ چاہ نہ بنا دے، آصف دا ناں لے تے میرا کیوں؟ ایڈا بھیڑا تہانوں او لگدا ہے؟ ویسے اتنا بھیڑا ہے تے کوئی نہ او۔ چلو ٹھیک ہے میرا پت، میرا دل ہے میری دھی راج کرے، میری دھی زمیناں دی مالک ہووے، میری دھی تے اتنے ڈھور ہووے۔ ابو۔ اوئے کیہڑی شے، آصف تے ہے کی؟ سانوں اپنی اوقات دے مطابق نا رشتہ کرنا چاہیدا ہے۔ اپنی اوقات توں وڈے رشتے نہیں سانوں کرنے چاہیدے۔ ہلا ٹھیک ہے۔ راج کرے تے بھوئیں ہووے تے انج ہووے تے اونج ہووے۔ اج شام تائیں نا مینوں ایتھے آصف چاہیدا ہے تے او رشتہ منگن آوے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، بس ٹھیک ہے، جا، چاہ ہن پکا چ ہو جانے۔ ہاں، یہ ایڈا شریف لڑکا۔ ٹائم ہو گیا، اک تے ایندے لارے نہیں مکدے۔ ٹائم تو نہیں خراب ہویا؟ بسم اللہ کراں۔ بسم اللہ مینوں کردا پیا؟ تے ہور کی، کی ٹائم دا انتظار کردا پیا؟ ٹائم دے کے مڑ آمدی۔ کوئی گل نہیں، جے اگر اج انتظار کر وی لیا تاں میں وی انتظار کردی ہاں۔ پتہ ہے ہی نا۔ اچھا۔ ماشاءاللہ، بڑی ڈریسنگ ڈروسنگ، بڑے پجامے۔ بڑے ڈریسنگ ڈروسنگ، سادے جے کپڑے پا۔ میچنگ تو ہوئی ودی چادر تے ایدوں نال۔ واہ واہ۔ بس مڑ میں آں جیہڑی میچنگ کردی ہاں۔ پیاری لگدی ودی۔ چلو مہربانی، توں وی پیارا لگدا ودا ہے۔ اچھا، اے دس، توں کی چاہنا ہے؟ میں کی چاہنا؟ تیرے نال شادی کرنی ہے، اور کی کرنا ہے؟ بڑی توں میرے نال شادی کیتی کھلوتا ہے۔ تیری نا، تیرے وچ ہمت ہی کوئی نہیں میرا رشتہ منگن دی میرے پیو کولوں۔ اک صرف جیہڑا نا، اکو صرف 1 سال انتظار توں کرنی ہے، تے میں تے رشتہ گھل چھوڑنا ہے۔ کی مطلب 1 سال؟ اجے 1 سال ہور انتظار کراں؟ ہاں۔ توں پاگل تاں نہ ویسے؟ تھوڑا جیہا سیٹ اپ ہے، او کردا ودا، او جس ٹائم ہو گیا نا، اس ٹائم تیرے یار میں رشتہ تیرا سیٹ اپ ہووے تے بھاویں نہ ہووے، میرا جیہڑا پیو ہے نا، اس میرا سیٹ اپ کر چھڑنا ہے۔ سمجھ آئی نا؟ سیٹ اپ کر چھوڑنا ہے، اے تے میں گل دس چھوڑاں۔ جی اگر تیرے گھر آل کوئی بندہ ٹپیا تے میتھوں برا کوئی نہ ہوسی۔ اچھا جی۔ جی۔ کی توں کرسیں؟ میتھوں جو ہویا میں او کرساں، تینوں پتہ لگ جاسی۔ تے باقی میں انشاءاللہ جلد توں جلد جیہڑا نا گھر دیاں منا لینا۔ آصف، میری گل سن، جیہڑا میرا پیو ہے نا، اونوں میں ہک واری تاں تیرے واسطے منا ہی ودی ہاں، لیکن جس ٹائم اس میرا رشتہ کر چھڑنا ہے نا کدے ہور دے، میں سر کوئی نہیں چا سکنا اپنے پیو دے اگے۔ توں بس نا میری گل سن، ایویں نا تھوڑی جی دیر، 1 سال اک کیہڑا نا منت ترلا کر کے انہاں کر رہ۔ آصف نہیں، میں نہیں سال کڈ سکدی، بس بات ختم۔ تے نالے 1 سال دی تے گل ہے نا۔ توں مینوں اے دس، میں پیو نوں سال پورا کیویں ڈک کے لے آواں؟ اونوں آکھاں، دمی وگا ہوندا، پرسوں وگا ہوندا، دمی وگا ہوندا، پرسوں۔ مطلب اے ہے، دمی پرسوں 1 سال لگ جاسی۔ سال تاں ٹپاونا دا۔ سال توں کی سمجھی ودا ہے؟ او سال چوکھے دے 12 مہینے تے سارے ہن۔ اوہو، 12 مہینے تیرے واسطے کوئی چیز ہی نہیں، تیرے واسطے اتنی اک شے ہے۔ کجھ وی نہیں ہوندا، اتنا ہی نہیں کر سکدی میں۔ آصف، میں تینوں دس چھڑیا، اگر مینوں اپنا کرنا چاہندا ہے نا، یا میرے نال خواہش رکھدا ہے شادی دی، تے میرے پیو کولوں آ کے رشتہ منگ، اپنے ابے نوں لے آ، سمجھ آئی نا؟ نہیں تے میرا پیو ہتھ دھو کے میرے مگر لگا ودا شادی واسطے۔ تے نالے توں مینوں اے دس، جیہڑے گھر وچ دھیاں بیٹھیاں ہوون، اس گھر وچ رشتے آندے جاندے رہندے ہن اور رشتے ہو جاندے ہن۔ اچھا، تھوڑا جیہا ٹائم تے دے مڑ۔ تھوڑا جیہا ٹائم۔ کیویں سارا کم ہو جانا؟ توں بعد وچ کردا رہویں جیہڑا کرنا ہویا۔ اک واری رشتہ منگ لا، منگنی کر لا یا نکاح کر لا، میں بیٹھی اتے رہساں، توں اپنا سیٹ اپ کر لویں۔ میں تینوں مڑ نا سوچ کے دسدا۔ مڑ جدوں نکاح ہو جاسی نا، اس ٹائم پتہ کی ہونا ہے؟ بھاویں میں پیو دے بوہے تے وی بیٹھی رہی، مڑ کسے the power ہی نہیں ہونی اس بوہے تے آون دی تے رشتہ منگن دی۔ چلو، پر کوئی ٹائم دے مینوں، میں نا مڑ تینوں جلد۔ توں سوچ لے، تیرے کول ہی کل the time, کل مینوں توں ولدی دینی ہے جیہڑی وی ہوئی، نہیں تاں مڑ میرے تے اعتراض نہ کریں۔ تے میں ہن جاندی ہاں واپس گھر۔ چلو ٹھیک ہے، میں نا باقی گلاں مڑ فون تے ہوسن۔ اوکے، چل ٹھیک ہے۔ مرن والا ہویا کھلوتا ہے، جیویں میں تینوں بڑی کوئی جائیداد منگ لئی ہے تیرے کولوں۔ جائیداد نہیں، مڑ اپنا کوئی حساب کتاب ہونا چاہیدا ہن۔ کی حساب کتاب ہونا ہے؟ شاہوکار کم ہوندے نے جیہڑا، توں تے کاہلی پئی کھلوتی، باقی کوئی نہیں، میں مڑ تینوں دسیندا۔ توں جیہڑی آہنی ہے نا، او کی ہوندے آ نا، واجیاں نال جنج۔ ہاں۔ او رہن دیویں نا، اک واری بس جیہڑا میں تینوں سسٹم دسیا، او کر۔ چلو ٹھیک ہے، میں تینوں فون کریساں۔ فون کریساں۔ کی کراں، میری بھین چاہ پی پی کے جو اک رنگ کالا دھوں، جیہڑا بندہ مینوں آہندا تیرا رنگ کالا دھوں ہویا ہویا۔ میرا بھرا، او تے چلو خیر ہے، رنگ کالے دی تے خیر ہے، میں تینوں کس چل دی اٹھیتیاں تے کھپن لگی آں، دوائی لیا کے دے چا۔ کوئی میری وی گل من لئی کرو۔ تے اگلی مک گئی ہے دوائی۔ تے مک گئی ہے۔ توں وی میں دوائی دا مخول بنائی ودی، ہک دیوارے سرک چھڈینی ہے۔ کی کراں، مڑ طبیعت جو نہ صحیح ہووے تے مڑ سرکنی تاں پمدی ہے۔ دوائی بنا کے پی، توں شربت بنا کے پیتی جانی ہے۔ ویہدی پئی گھر دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک، اللہ پاک دی رحمت، اللہ دے سراندی آ بہو۔ نہیں، بہت۔ اللہ۔ ہور آنٹی، طبیعت ہے ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ کیویں ٹائم پہ پاس ہوندا ہے؟ ہاں جی، شکر ہے۔ اللہ دا شکر ہے۔ شکر ہے، شکر اللہ پاک سکھ دیندے، کوئی گھر آس میں کوئی بالی بچہ۔ نہیں ملنگی بھرا، تینوں پتہ تے ہے بھئی اولاد تے ہے کوئی نہ۔ او میری گل سن، اے ربوہ نہیں ربوہ؟ ہاں۔ اے تے اگلی سائیڈ تے گول بازار ہے تے ڈاکٹر خورشید ہے۔ ہاں، ہاں۔ او دوائی دیندا، مہینے دی دوائی دیندا، تے اس توں بنا اللہ پاک آسمان لا چھڈیندا۔ بالی مینوں کسے بندے دسی آئی گل۔ ہلا، اوہدے کول پانی تاں پچھن دے۔ ملنگی بھرا، میں ہر پاسے دوائیاں لے ہٹی آں، تویت دھاگے لے ہٹی آں۔ او رب دی مرضی ہے۔ خالق کٹے تے۔ آنٹی، اے دسو، کوئی پانی شانی، چاہ بناواں تے خیر ہے؟ ہلا چاہ بنا۔ چاہ بنا، چاہ۔ تے میں ملنگی بھرا نال گل کراں۔ اچھا، ٹھیک ہے، کرو۔ تے او میری گل سن نا، اللہ کٹے تے پل نہ گھتے۔ ملنگی بھرا، تینوں اے وی پتہ ہے وا، ساڈے کول اللہ دا شکر ہے، رب دی کم بہت کجھ دتا۔ شکر ہے، شکر اللہ۔ مال وی، منی وی، زمین جائیداد وی، صرف اک اولاد دی کمی ہے۔ خالق جس نے اولاد ہی ہن بندے دے واسطے تے گل کائنی، خالق ہی بوٹا لاونا۔ تے میرا بھرا، میں تیرے لئی آس لے کے آئی ہاں، جے او پوری کر چھڈے۔ میرے ال آس لے کے آئی؟ ہاں۔ کیویں؟ آ تیری بھین ثنا نہیں، ایہدا رشتہ لون آئی ہاں میں۔ تے کیندے واسطے؟ اپنے گھر والے واسطے۔ میری بھین دا رشتہ لینا؟ تے ہاں۔ اے شالا نیا تے مرے مڑ اوہا گل، چنگی سوہنی کر تے اخیر تے مندی وی کھائی ہے نا۔ بھئی توں مینوں اے دس، او بھئی گھر والے واسطے کھرپا جا، او میری بھین کواری واسطے بیٹھا۔ گل سن میرا بھرا، ٹھیک ہے، اوہدی عمر زیادہ ہے تے لیکن اوہدے کول رب دا دتا ہویا بڑا کجھ ہے۔ نہ، نہ، میری کرم والی گل سن، اوہنوں گھت اگ دے وچ، یا اوہنوں تاں ہن گھت میں اینوں بھین دیواں، میرے تے تاں لو لو نوں اگ لا چھڈی ہے۔ میرا بھرا، کسے دے دل نہیں آہندا بھئی سوکن پاون کا۔ اللہ۔ تے اک مجبوریاں جیہڑیاں نا بڑا کجھ سکھاندیاں۔ واہ بھائی۔ تے کیا رولا؟ میری بھین کی پچھدی پئی ہے؟ کہ رو رو کے کی تھک جاونی، اتنی اس گل کوڑی کیتی، مینوں پئی آہندی ہے کہ میری جیہڑی تیری بھین کواری دا رشتہ ہے، میرے پریمی گھر والے دے۔ میں صدقے نہ کرن، میں ٹوک ٹوک کے دے پیراں دے ہیٹھ سٹاں، تے تاں وی میرا چھوہ نہ بھریوے۔ آنٹی، اے مینوں دسو، دانی مینی توں سوانی ہے تے گل کرن لگے تینوں شرم کوئی نہیں؟ ایڈی ساڈی قسمت خراب ہو گئی ہے بھئی ہن بڈھا نوں تے گل میں پے جاواں۔ میں پتہ کی ہے؟ ہاں۔ اسے وجہ توں کرینی پئی، رب اولاد دے چھڑیسی۔ میں سب کجھ لکھ کے دیساں۔ ساڈے الوں اوترا بہوترا لگا جاوے۔ میرے نال اے گل کیتی، اگاں واسطے گل کیتی تے میرے اگے تن تن نوں اگ لگی کھلی ہے۔ آنٹی۔ ہلا چل ٹھیک ہے، نہیں دیونا تے کیوں لڑدا؟ کیوں؟ تو گل وی ایسی کیتی ہے۔ تیری تے میں اتنی عزت کرنی۔ عزت کرنی ہے۔ اس گلوں عزت میری نہ تو کیتی کر۔ عزت کرن آئی بیٹھی۔ چلو ٹھیک ہے، نہیں دیونا۔ جواب۔ اک کڑبمدا تے اک کوڑا تے اک سویلے آمدا، تو گل کر کے تو میرے کلے نوں اگ لا چھڈی ہے۔ سر اکھے اولاد کائی نہیں، اولاد کائی، میرے نوں نج نہ اس اولاد پر اوترا ہی آپ جاوے۔ میرا بھرا، ایہو جی گل تے نہ کر، جے نہیں دیونا رشتہ تے نہ ذری وی نہیں دیونا۔ آنٹی، جے ایہدے ناں لوں پٹ کے نا میری بہن دا تو ناں لیا، میری بہن دا تو ناں لیا تے میرا دل انج پیا کرنا، میں تینوں کچے کھا چھڈاں۔ اک منٹ چپ کرن آنٹی، عزت ہوندی انسان دے اپنے وس تے۔ میرے بھرا نوں تے ہن میں بہوں کاوڑ چڑھی کھلوتی ہے۔ تے اس نال بہتر ہے بھی ہن اٹھ کے توں گھر توں وگ جا، دانا نال وگ جا، میرا دماغ نہ خراب کر۔ میں ہلکا ہو گیا تے میں ہور نہ کائی نویں کراں۔ کسے نہ کھاتے دی نام نہیں تھا، کسے نہ کھاتے دی گل کر کے میں انسان چھڈی، میں دی لوں نہ پٹ کے دین دیواں۔ اب بھلا میں او کنجر تو پر ادب گستان دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جیون خان، کی حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے۔ جیون خان، تیرے لے آئی ہاں میں۔ میرے لے؟ ہاں۔ کیوں، خیر دا کم ہے؟ بس جھولی خالی لے کے آئی ہاں تے جھولی خالی لے کے آئی؟ تیری دھی دا رشتہ لون آئی ہاں، او اپنے گھر والے واسطے۔ کی خیر تاں ہئی، خدا دے بندیا، کی عقل دماغ تیرا صحیح ہے؟ جیون خان، تینوں ایہہ پتہ ہے، سانوں رب نے سب کجھ دتا ہویا، زمین، جائیداد، مال، منی۔ ہے۔ لیکن ایہہ صرف اک اولاد دی کمی ہے، اولاد کوئی نہیں، اسے وجہ توں میں اوہدی شادی کریندی پئی ہاں۔ تے میری گل سن فرزانہ، میری دھی کا مننا؟ تیرا مرد بڈھڑا، میری دھی ہوئی جوان، ہو 16-17 سال دی عمر ہوئی۔ میں مندی ہاں جیون بھی اوہدی عمر زیادہ ہے، تیری دھی دی تھوڑی ہے، لیکن آ ویکھ، میں تیرے پیر نکے جیون، بھئی تیری دھی دے اسوانی مرد دونے نوکریاں دیساں، اوہدے پیر دھو دھو کے پیساں، لیکن مینوں خالی نہ موڑیں جیون۔ بس مینوں اولاد دی کمی، جدوں تیری دھی نوں رب اولاد دے چھڈی تے سب کجھ اوہدا ہی ہوونا ہے۔ او مینوں روٹی دیوے تے ٹھیک ہے، نہ دیوے تے اوہدی مرضی ہے۔ لیکن جیون، میں تیرے بوہے توں خالی نہیں جاونا۔ ہلا منجی تے بہہ۔ چلو ٹھیک ہے، رشتہ مینوں منظور ہے۔ میں دھی نوں تے اوکھا مناونا، پر مینوں ایہہ رشتہ منظور ہے۔ تے تسی آ کے نا، اگر ٹائم بنا لئیں میرے نال۔ جی ہاں۔ تے میں نکاح کر کے توں جیون جیہڑا کجھ لکھانا وی چاہویں، او وی میں لکھ دیساں سب۔ کی لکھانا، اللہ دے؟ نہیں، نہیں، تیری دھی دے ناویں میں لکھ دیساں۔ بس میری دھی سکھی رہے۔ تیری دھی نوں کوئی کمی نہیں آندی۔ تیری دھی اوتھے راج مانے گی، میں خود پکا گن کے اینوں منجی تے دیساں۔ نوکریاں دیساں تیری دھی۔ چلو ٹھیک، ٹھیک ہے، میں منظور ہے۔ تے تسی ڈیٹ میں دس چھڈیا، میں نکاح کر کے دے دے۔ چلو ٹھیک ہے، میں نا گھروں کر لاں صلاح، کر کے تھانوں فون کر دیساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، میں نہیں تے زبان وی دے چھڈی۔ بھلا ہووے تیرا۔ ابو، ایتھے نالوں بہتر آ بھی او احمد شیر نال ہی مینوں ٹنگ چھڈو آ۔ اس بڈھے کھامے نوں جو دیندے پئے ہو۔ میرا پتر۔ تے نالے تسی مینوں سوکن تے پیندے پئے ہو ابو، تے تہانوں پتہ ہے بھی سوکڑی۔ میرا پتر، او سوکن او ہوندی ہے جیہڑی تیرے ورگی ہوندی۔ اوئے، او بڈھڑی سوانی ہے، اس کی سوکن؟ ابو، سوکن سوکن ہوندی ہے، چاہے بڈھڑی ہووے تے چاہے لوی ہووے۔ میرا پتر، میری گل سن، ساری زندگی نا میں، میرا دل جاندا جیون دا، بس ساری زندگی توں اتنے سکھ ویکھنے نا، اتنے سکھ تینوں کداہیں وی نہیں ویکھی۔ ابو، میں لعنت کردی آں ایہو جیہے سکھاں تے۔ ایہدے نالوں تاں میری سگی گھوٹ چھڈو، او بہتر ہے۔ آصف، آصف کرینی، او صحیح ہے۔ آصف دی شادی تاں کوئی نہیں نا ہوئی ہوئی۔ آصف ہر اینگل توں ٹھیک ہے، کیہڑی پاسوں خراب ہے آصف؟ اچھا۔ تے آصف دی بیڑی بوڑو، تہانوں میں آہندی پئی ہاں بھی او اس نال کر چھڈو، جیندا ناں پئے لیندے آ احمد شیر۔ ادھر تساں میرا ضرور کرنا، تسی ٹھو ٹھو حامی وی بھر چھڈی ہے میرے بنا پچھے دسے۔ تہانوں ایہہ پتہ ہے بھی میں اس شادی دے وچ خوش ہوساں؟ بس میں زبان دے چھڈی۔ ابو، تسی اپنی زبان دتی، میں پوری زندگی گزارنی ہے یار، ایہہ وی تاں ویکھو۔ او توں زندگی گزارنی، اللہ دے بندیا، زندگی ساری سکھاں نال ہوندی ہے۔ اج کل زندگی، اج کل جنہے پیسہ اوہنوں سلام اے۔ لعنت کرو ایہو جیہے پیسے تے، تے لعنت کردی آں میں ایہو جیہے سکھاں تے۔ چلو ٹھیک اے۔ ایہہ سکھ کوئی نئیں، ایہہ الٹا مینوں دکھی کرن والی گل اے۔ پتہ نئیں اوتھے کی ہوسی، کی نہ ہوسی۔ ہن تاں اوہ میسی بن کے آئی بیٹھی اے رشتہ منگن گھر والے دا۔ میرا پتر، جیہڑا پیو ہوندا اے نا، اوہ دھی دا اچھا ای سوچیندا اے۔ تے میں تیرا اچھا سوچیا۔ ابو، ایہہ اچھا نئیں سوچیا، ایہہ برا سوچیا نے۔ اچھا۔ تے میں کوئی نئیں شادی کرنی، بس مینوں نئیں پتہ۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میری تربیت وچ کوئی فرق پے گیا۔ ابو، تہاڈی تربیت میں صحیح نئیں کیتی۔ تسی تربیت بالکل میں زبان دے بیٹھا۔ توں شادی ادھے نہ کر میرے پتر، میں خوش ہاں، مگر ہک اے، اگر توں ادھے شادی نئیں نہ کرنی، تے پیو دے مرے ہوئے دا منہ دیکھنا۔ ابو، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کدی وی تہانوں کجھ نہ ہووے۔ میری ماں وی تسی ہو، پیو وی تسی ہو، سہیلی بیلی، سارے رشتے ناتے میرے تہاڈے نال ہن۔ تے میں کدی وی انکار نئیں کر سکدی تہاڈے اگے۔ تسی مینوں آکھو جان دے دے، میں دے سکدی ہاں بنا سوچے سمجھے۔ تے باقی میری عمر وی تہانوں لگ جاوے۔ بس میں، جو میں خوش ہاں، اگر میں خوش رکھنا چاہنی ہے نا، ادھے شادی کر لے۔ ابو، جو تہاڈا فیصلہ، اوہ میرا فیصلہ۔ جے اگر تسی اپنی زبان دتی ہے نا، تے اگے میں ہاں کراں مجھے نا، ہن تسی جیہڑی قسم دتی ہے نا مینوں اپنی، میری ہاں ہے۔ ٹھیک ہے میرا پتر، اگر تیری ہاں ہے نا، تے انشاءاللہ توں ساری زندگی خوش نہ رہیں، تے مڑ اپنے پیو دا ناں ہی چا وٹائیں۔ آ جا آصف، شالا میری گل سمجھ آوے۔ پتہ نئیں کی ری ایکشن ہونا اس دا۔ ایسی کیہڑی گل جی میں کوئی نئیں سمجھنی؟ نو نہ سمجھدا مڑ، تاں کر کے اپنے آپ نال لگی ہوئی ہاں تے سوچدی پئی ہاں، پتہ نئیں توں کی آکھسیں، تیرا کی ری ایکشن ہوسی۔ ایسے کدی کی ہویا کہ میں تیری گل ٹالی ہووے یا تیری گل نہ منی ہووے؟ کوئی اک تے گل دس بھئی توں اے میری گل نئیں، چلو غصہ کر جاندا وقتی طور پر، گل تیری من تے جاندا ہاں نا۔ ہاں، ایہہ تاں ہے۔ حکم کر، اج خیر ہووے انشاءاللہ۔ پریشان کیوں اتنی، کی بنیا؟ توں پریشان نہ ہو، میں کر لئی گل او ابو نال، جلد توں جلد انشاءاللہ میں رشتہ لے کے آ جانا اے۔ ایویں پریشان ہوئی ودی ایں۔ تے میں تینوں سرپرائز دینا اے کہ میں پیو نال گل کر لئی، توں پہلے ہی مینوں توں سدا لیا۔ آصف، میری گل سن، میرا رشتہ پکا ہو گیا اے تے میں شادی کردی پئی ہاں۔ کی مطلب رشتہ پکا ہو گیا اے؟ ہاں، میں صحیح آہندی پئی ہاں۔ میں اس وجہ توں ہی تینوں نادیہ، میرے نال نئیں تے مذاق نہ پئی کریں، ٹھیک ہے نا؟ میں مذاق نئیں کردی پئی، میری گل سمجھن دی کوشش کر۔ میں جو آہندی پئی ہاں، میں سیریس آہندی پئی ہاں۔ سیریسلی میرا رشتہ پکا ہو گیا اور میری شادی ہوندی پئی۔ تے توں مہربانی کر میری زندگی چوں۔ میں ایویں مہربانی کر سکدا؟ جیہڑے مہربانی کر میری زندگی، تیری زندگی چ، کی مطلب؟ میں تینوں اک نادیہ گل دس چھوڑاں، جے اگر توں شادی کیتی، تیری ڈولی اٹھسی تے نال میرا جنازہ اٹھسی۔ آصف، اس توں علاوہ وی تاں کوئی حل ہو سکدا ہے نا؟ اس توں علاوہ ہور کی حل ہے؟ کوئی وی ہو۔ اچھا، یعنی کہ میں تینوں کسے ہور دے نال ٹردی پھردی ویکھساں، گھٹ گھٹ کے وچ وچ مردا رہساں، ہیں؟ روز مرساں۔ میری گل سن، اس توں علاوہ ایہہ حل ہے کہ توں جو آکھیا نا میں کرساں، میں تیرے نال رہساں، لیکن مینوں اس واسطے مجبور نہ کریں کہ میں شادی نہ کراں، کیونکہ میرے پیو مینوں قسم دتی ہے تے میں پیو دے ہتھوں بہت زیادہ مجبور ہاں۔ تے شادی وی میری پریمی نال ہوندی پئی ہے۔ پریمی نال؟ او بڈھے نال شادی کر، کم از کم اگوں کوئی شادی تے ڈھنگ دے کسے بندے نال کر لیا۔ آصف، میں پیو دے ہتھوں مجبور ہاں یار، میرا وی کوئی نہیں دل اودے شادی کرن واسطے۔ تے باقی ایہہ ہے کہ جو میرے پیو دا یعنی کہ میرے ارمان میرے دل وچ رہ جانے نا۔ تے توں جو آکھیا میں کرساں، لیکن ایہہ ہے کہ میں چاہندی ہاں میں ایہہ شادی پیو دی وجہ توں کردی پئی ہاں نا، تے میرے پیو دی وی عزت رہ جاسی تے تیری وی آصف۔ تے باقی بڑے سارے حل ہو جاندے ہن۔ توں جو آکھیا میں کرساں۔ میں نادیہ تینوں کی آکھنا ہے، میری مجبوری توں ہے، تے میں تینوں کی آکھ سکدا؟ باقی ہاں، ہک گل ہے، میں تینوں اجازت دیندا، جے اگر توں پیو نوں قسم تینوں دتی ہے نا پیو، تے میں تیری مڑ وی مجبوری تیری میں ویکھ جاندا۔ بس جویں تیرا میرا پہلا تعلق ہے نا، ایویں ساڈا تعلق رہوے۔ جس ٹائم میں تینوں سداں، توں مینوں ملن اوویں آنا جویں پہلے آندی آں۔ ٹھیک ہو گیا، میں وعدہ کردی ہاں تیرے نال، میں اونج ہی تینوں ملن آساں، اونج ہی تیرے نال تعلق رکھساں۔ جتھے توں مینوں سدیا نا، میں اوتھے آساں تینوں ملن واسطے، لیکن میں پیو دے ہتھوں مجبور ہاں، مینوں معاف کر دے۔ نہیں، چل ٹھیک ہے، رہن دے۔ معاف کیتا تینوں، کر لے توں شادی، میں کجھ نہیں آہندا۔ اچھا، ٹھیک ہے۔ میں نادیہ تینوں کی آکھ سکدا، میں تاں دل اگوں مجبور ہاں، باقی جویں تینوں بہتر لگے۔ اوئے ہوئے ہوئے۔ میری تے تیری اجاں یاری لگی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک۔ تسی سناؤ ملنگی برا؟ جی، اللہ پاک دی رحمت ہے کہ گل بنی اے کہ جدوں نونہہ اپڑیندا وعدیاں تے، ساڈے نال اک کوڑ کریندا۔ اللہ، گل اے کہ اوس دن گھلی پا کے تے اونوں گھر بہا کے اودے نال پیار کر کے دونا کہ اودے نال شادی کیتی کائنی تے بڈھڑے نال شادی کر لئی اے۔ میرا بھرا، بڈھڑے نال شادی کرنا میری مجبوری آہی، میری شوق نہیں۔ تے باقی ایہہ ہے کہ اونوں میں کوئی نہیں چھڈیا ہویا۔ او میرے دم نال کل وی ہا، اج وی ہے اور ہمیشہ رہنا سی۔ آصف شہزاد میرے کول بک بک رنا۔ تے مینوں پیا آہندا، ویکھ لا، نادیہ دا حق نہ ہی بندا۔ مینوں پتہ ہے ملنگی بھرا، او میرے نال پیار کردا ہے، میری انتظار کردا ہے۔ باقی ایہہ ہے کہ میری مجبوری آہی اور او میری مجبوری نوں بہت بہتر سمجھدا۔ ہاں، مجبوریاں وی گڑ توں مٹھیاں ہوندیاں، بندے نوں پتہ نہیں کی کی کام کرا دیندیاں۔ تے اللہ، گل ایہہ ہے، ویہدی پئی ملنگی تیرا بھرا۔ الحمدللہ، کوئی شک نہیں، ملنگی میرا۔ تے یقیناً گل ہے، تینوں ویکھ لوے تاں لو لو ٹھر جاندا وے، بہن آمدی پئی ہے۔ تے بڈھڑ نال تاں اگے شادی کر لئی توں۔ ہاں۔ تے باقی فرزانہ نال ٹانکا فٹ کراں نا۔ اچھا، اوندی جیہڑی سوانی ہے، لنگو مائی۔ ہاں، ہاں۔ اوندے چوں توں کی کڈھوں ہے؟ میرا دل اے ہے، سندا وے۔ میں آہنا، میں کہا چلو زندگی دا پتہ کجھ، ملنگی، میں کہا چلو اے ہے، ہے تاں میرے معیار دی نہیں، پر چلو اے ہے۔ کوئی نہ کوئی تاں چلو ڈنگ ڈھکیندی ہے نا۔ ہاں، آہندا تاں توں صحیح پیا۔ چلو پریشان نہ ہو، شادی کر کے آ نہیں گئی پریمی دے گھر۔ ٹینشن نہ لو، تیرا سوہنا ہو جاسی۔ نادیہ بہن، میری گل سن۔ جے بھرا ملنگی دا کام لیو کرا، یقیناً گل ہے، ساری زندگی میری لوں لوں تے میں آہندی رہساں پئی ملنگی بھرا، واقعی ملنگی بھرا ہی نکلیا۔ اوکے ہو گیا، میں کر لیساں، توں پریشان نہ ہو۔ اچھا، ڈن ہو گئی؟ ڈن ہو۔ چل صحیح۔ اچھا، چلو جاؤ، ہاں، جاؤ۔ ہاں، میرے اللہ، جے کدی آئے تے کام میرا ہو جاوے نا فرزانہ، تے میری گفتگو چلے، تے نادیہ بہن تے مڑو پئی آکھی جاندی، تے امید ہے بھئی نادیہ کسے کھاتے لگا دیسی گل۔ اس پریمی دا میں جیہڑی میرے نال اس کیتی ہے نا، میتھوں ساری زندگی نہیں بھلدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے آنٹی، ٹھیک ہو؟ ٹھیک ہی ہاں۔ تے کی ہویا نے، کیویں گل پئے کردے ہو؟ خیر تاں ہی نے؟ کیوں نہ انج گل کراں؟ مینوں اے دس، توں نہ ہی نا میرا پریمی لیا، تے میں اونوں پر نہ چھڈے۔ تے آنٹی، میں تیرا پریمی کیوں لینا آہی؟ اللہ معاف کرے، او میرے پیوواں جیڈا ہے، میرے منہ تے او جڑدا ہے؟ اللہ، جیہڑی ہے نا، جیہدے نال ہن میں پرنایا، او تیرے توں وی سوہنی چھوہر رہی۔ ٹھیک ہے؟ سوہنی کیہڑی چھوہر لئی نے جی؟ جیون خان نے، اوہدی دھی نادیہ۔ اچھا، اچھا، او نادیہ۔ ہاں۔ اونوں توں ایڈا نارمل نہ سمجھ، انہاں وی کسے دا توں کیتی ہوسی۔ کی انہاں دا دا اے؟ انہاں دے تے میں پیو دے پیر پھڑدے آں تے اوہنے ہاں چا کیتی۔ او شودیاں دا کیہڑا دا ہوندا، دھیاں تاں انہاں نوں ہی ہوندا دھیاں ساڈیاں سکھی ہوون۔ ہاں، تے ہن جدوں توں پیر نپے تے مڑ توں ہاں کرنی آہی۔ انہاں کیہڑی اپنی مرضی توں کیتی، او تاں مجبوری دا رشتہ ہویا۔ توں کر لیندی، توں راج ماننے آ، صرف توں دھکے دتے نو۔ مینوں آنٹی ایہو جہے راج دی کائی نوں لوڑ او، اونج وی اللہ دا شکر ہے۔ تے باقی میں تاں آئی آں گل کرنی آ تیرے نال۔ توں اک اوہ گل سنا کے میرا ذہن ہی توں خراب کر چھڈیا، میں چلدی ہاں۔ ہاں تے جا۔ تے سنیندی پئی آں۔ ہاں، سنیندی وی تے میں کیہڑا تیرا کوئی کم کار چھڈنا وا؟ میرا پریمی کوئی کوڑا ای؟ تے پرنی جاندی تے سکھ مانے، کیویں نادیہ سکھ مانن ڈئی اے۔ جدوں بڈھن لگے ادوں ملاح وچ نے، کیڈی غلطی میں کر بیٹھا۔ اے چھوہر دیا۔ میرا بھرا، کی ہوئے تے کی غلطی کر بیٹھا ہے؟ میری بہن بس بڈھ جو گئی تے ساڈی انج بڈھی ہے، انج بڈھی ہے بھئی ہن تردی ہی نہیں۔ ہن ہویا کی ہے؟ او جویں فرزانہ آئی آہی نا، ہاں۔ رشتہ منگے نا، رشتہ تیرا میں دے چھڈنا۔ ہن کیا تینوں منکھ لگا بیٹھا ہے؟ اس ٹائم تو اڈ اڈ کے آمدا پیا ہے۔ سنی نو گل، او نادیہ جیہڑی ہے، او پریمی نال پرنی گئی ہے۔ ہاں بھائی۔ پتہ نہیں کی وجہ بنی ہے، کی نہ ڈٹھا بڈھے۔ میں وی ہن گئی ہاں آنٹی فرزانہ نال، مینوں اوہدے نال کم آ۔ تے او اگوں بڑی ڈنگی ترڈی ہو کے تے مینوں اگوں دسیندی پئی آ، جیہڑے میں توں نہیں کیتا تے کی ہویا؟ میرا سوہنا پریمی تے پرنی گیا۔ تے او مینوں لگدا ہے اوندا جیہڑا پیو ہے نا، اس زبردستی اوہدے کیتی ہے۔ او میری بہن، جائیداد حصہ آیا، جائیداد ساری دی ولی وارث اوہ بن گئی۔ ہاں، ایہہ تاں گل بھلا صحیح آ نا، انہاں نوں کسے شے دی کیہڑی کمی، صرف اولاد دی تاں ہن نے۔ بہوں پیراں تے کہاڑی مار بیٹھا۔ ہلا ہک ہور گل ہے۔ کی؟ بھکھیاں دا وی اللہ وارث ہوندا۔ میں اج نادیہ دے متھے لگا، گال میں بڑی ٹور دتی۔ نادیہ دے متھے کیہڑی گال بھلا ٹوری؟ میں اونوں آکھیا، میں کہا انج ہے، پرنی تاں توں اگے گئی ہے۔ ہاں۔ پر آ فرزانہ نال میرا ٹانکا فٹ کرا دے۔ تے ادوں جیہڑا مال شال آنا، امید ہے کہ مال بڑا ادے پیا۔ اچھا، او آنٹی فرزانہ نالوں؟ ہاں، کجھ ہی نہیں میری بہن، ایہہ وی مینوں ہن کرانی دے۔ او مڑ من جاسی صحیح؟ اس آکھیا، میرا بھرا ملنگی، میں تو سٹ گت، ایہہ تیرا کم ایویں سمجھ لے کلیئر۔ ہاں۔ تے نالے پتہ ہی کی ہے؟ کی؟ پھل فروٹ، ہر شے تے بوئیں دے وچوں بڑے بڑے پیسے آندے، ٹرالیاں کماؤن والی بھری بھری کدے جانی اپنی ہاں، نادیہ تیری مڑ بہن جو بنی ہوئی، تیری گل مندی آ، مینوں پتہ ہے۔ ثنا، میری گل، جویں توں بہن ہے نا، اللہ جاندا او وی بہن ہے تے میرا دل منیندا، میں نادیہ دے چلاکیاں توں ویکھ۔ ہاں۔ تاں مینوں اگے ہی پتہ ہے۔ ویسے کھڑکار بڑی ہے۔ تے نالے ہک ہور ہی گل ہے۔ دمی لا نادیہ میرے نال سنگاتو دی بنا چھڑنی ہے۔ تے رنگ ویکھی مڑ۔ ہلا۔